لیکن قبر کی ہونا ہے یہ انسان نہیں جان سکتا وہ کی معاملہ ہونا ہے وہ قبر دی زندگی کس طرح ہونی ہے اور راتاں کس طرح گزرنی ہیں عالم برزخ دی جملہ زندگی انسان دی عقل دی رسائی اتھے نہیں ہن دو ہی سورس ہیں علم دے یا تے بندہ عقل دے نال کسی چیز تک پہنچ جائے پر حواس خمسہ اور عقل اس چیز تک رسائی حاصل کر لے یا پھر اللہ دسے کہ اینج ہونا ہے یہ طبیعت گرا نہ ہوئے تو ذرا بول دے جاؤ سبحان اللہ دو ہی گلا یا عقل اس جگہ تک پہنچ جائے یا پھر خدا دسے کہ تواڈے نال اینج ہونا ہے ہن اسا عقل نو اگر جس دور وچ بھی ہوئی ہے عقل تا اس جگہ تک پہنچ نہیں سکتی پھر اس جگہ نو جانن واسطے کہ ایک بندہ اس دنیا نو چھوڑ کے چلا گیا وہ مرد ہے یا عورت وہ بچہ ہے یا بوڑھا وہ جوان ہے جس حالت وچ بھی گیا ہے وہ قبر دی آخری اٹ رکھن تو بعد او دے نال کی ہونا ہے تے سانو کہنے کو پتہ لگ سی خدا دی قسم ساری دنیا دی نگاہ اگر ٹک دیئے تے مدینے والے آقا محمد عربی دی بارگاہ میں سبحان اللہ یا علی سبحان اللہ حضور دی بارگاہ تے کملی والے سانو اس چیز دا دسن کہ کی ہونا ہے پھر سرکار رکھیے کوئی گل فرمایا کہ اس وقت جدو آخری اٹ رکھ کے تیرے گھر والے تیرے دوست بیلی تیرے سجن جنہ تے تینوں مانے آخری اٹ رکھ کے تیرے گھر ٹورے اوسن کوئی تیرے نال رات رہنا بھی گوارا نہ کرسی تے پریشان نہ ہوئی میں محمد تیرا سائیں بن کے قبر دے وچ آ جاسا اچھا اتنے ایک سوال پیدا ہوتا ہے اور سوال تھوڑا جا تساں بھی سننا ہے اور سوچنا ہے ایک بندہ قبر دی آخری اٹ رکھ کے اگر وہ اٹ رکھ دیاں یا مٹی پاندیاں وہ اٹ پھر گر جاوے یا سائیڈ تے ہو جاوے کہ حضور دس دن حالانکہ قبر ہے تو سرکار دا آمنا یقینی چلو اگر سرکار دا کوئی آمنا یقینی نہیں مندہ دیدار مصطفیٰ تے مندہ ہے کہ نہیں مندہ وہ اے مان لے سی کہ پردے اٹھ جاندے اور میت نو جڑا دیدار ہو جاندہ ہن لیکن میت دا اٹھنا تے نکیرین دے سوالاں دا جواب دیونا اے تے مسلمان مندہ ہے کہ نہیں مندہ جے کلمہ پڑھے اے ہن ایک آخری ڈگ پئی گر گئی وہ کیا میت دا اٹھنا یا مصطفیٰ کریم دا قبر چانا ویکھ سکدا ہے نہیں ویکھ سکدا نظر نہیں آندا کیوں اتنے فلسفیاں اپنے طریقے نال جواب دیتا ہے محدثین اپنے طریقے نال جواب دیتا ہے تے عاشقاں اپنے طریقے نال جواب دیتا ہے سارے جواب سناون دا ٹائم کوئی نہیں میں تانوں عاشقاں دا جواب سنا دینا عاشق آندن کہ اس وجہ تو نہیں دے سکدا کہ یار نو ملن واسطے پہلے مرنا پاوندا ہے کیا بات سونے دے دیدار واسطے پہلے او پردہ او حد کراس کرنی پوندی ہے پھر سونے دا دیدار ہوندا ہے تے پھر کلا دیدار نہیں ہوندا دیدار دے نال عطا بھی ہوندی ہے آپ فرماندن تو آ جا شرط ہے کہ بن کے ساڈا آویں تیرے متھے تے لیبل غیر دا نہ لگا ہوئے تیری پہچان غیر دی نہ ہوئے بن کے ساڈا آویں تے جدوں پہلا سوال ہی تیرے کول کہ سننا من ربو کا دس تیرا رب کون ہے تے اساں تیری قبر دے وچ خود آ جساں ودوہا دا مکھڑا ویندا جاویں تے جواب دیندا جاویں قبر نورن علا نور بنا دیتی جاسی اچھا پھر قبر نورن علا نور بن گئی تے بندے نو سکون آونا ہے جڑے بندے مصطفیٰ کریم دا دیدار کر لیا اے ہر بندے دا وقت علیحدہ ہے مثلا جڑا آج فوت ہویا جدو تک قیامت آونی او دا وقت ادو ہے جڑا آج تو 1000 سال پہلے فوت ہویا او دا وقت ادو تو شروع ہے ہن کسے نو 1000 سال مل سی کسے نو 2000 سال کسے نو 5000 سال ہر بندہ انتظار وچ ہے تے تانوں پتہ انتظار تے 5 منٹ دا بھی بڑا اوکھا ہوندا اسی طرح ایتھے کوئی بندہ تانوں آکھے بھی 5 منٹ تک میں آیا تے او نہ آوے تے کی اپنی زبان وچ تبرکات نکل دے ساڈے کول دنیا وچ 5 منٹ انتظار نہیں ہوندا تے قبر تے ہزاراں سالاں دا انتظار او کیویں کرنا ہے یار ملے دا توجہ نہیں فرمائی آپ ہزاراں سالاں دا انتظار صدیاں دا انتظار قبر وچ کیویں کرنا ہے ایک واری یار دین کرا چھوڑی نا تے کرا کے مڑ دس چھوڑیا کہ ہن اس بے ہوشی
توڑی ہے سبحان اللہ ہائے ہائے ہائے